حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں دے بہت بڑے عالم دین سن، مدینے شریف رہندے سن۔ جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینے شریف تشریف لے آئے تے جویں دوجے لوگ حضور نو ویکھن واسطے گئے زیارت واسطے، عبداللہ بن سلام فرماندے نے میں بھی گیا تو میں کی ویکھیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ کھڑے سن اور صحابہ نو خطاب فرما رہے سن۔ عبداللہ بن سلام فرماندے نے خطاب وچ کی سی؟ آقا علیہ السلام پہ فرماندے نے افشو السلام واصل الارحام واطعم الطعام وصلوا باللیل والناس النیام تدخل الجنت بسلام۔ چار چیزاں حضور نے چار عمل بیان کیتے، پنجویں نمبر تے اس عمل دا اجر بیان کیتا۔ فرمایا افشو السلام، سلام پھیلاؤ۔ کی کرو؟ سلام پھیلاؤ یا اسلام پھیلاؤ، دونوں معنی ادھر لے جاندے نے۔ افشو السلام، سلام پھیلاؤ۔ واصل الارحام، تے جڑے تواڈے خونی رشتے نے انہاں نو جوڑ کے رکھو، اپنے خونی رشتیاں دے اندر قطع رحمی دا عمل ختم کرو۔ افشو السلام، واصل الارحام، اور تیسرے نمبر تے فرمایا واطعم الطعام، اور کھانا کھلایا کرو، کھانا کھلایا کرو۔ اسلام پھیلاؤ، خونی رشتیاں نو جوڑ کے رکھو اور کھانا کھلایا کرو۔ وَأَطْعِمُ الطَّعَامَ، اور چوتھے نمبر تے فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ النِّيَامُ، تو جدو دنیا ستی ہوئے تسی کھلو کے اپنے رب دے حضور نماز پڑھیا کرو، یعنی تہجد پڑھیا کرو۔ ان ویکھو چار عمل نے، افشو السلام، واصل الارحام، وَأَطْعِمُ الطَّعَامَ۔ کھانے دا ذکر آیا کہ نہیں؟ لنگر شریف دا ذکر آیا نا؟ یہ حضور دا حکم ہے کہ کھانا کھلایا کرو۔ تو او دے واسطے اگر اس طرح دی محافل دا انعقاد کر کے کھانے دا اہتمام کیتا جائے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک دے اتے عمل ہو جاتا ہے۔ تے پنجویں نمبر تے کی فرمایا واصل الارحام واطعم الطعام وصلوا باللیل والناس النیام تدخل الجنت بسلام۔ اگر انہاں چواں کماں دے اتے عمل کرو گے تو سلامتی دے نال جنت دے اندر داخل کر دیتے جاؤ گے۔